بسم اللہ الرحمن الرحیم. ساڑھے خطہ پٹھوار نے نامور شاعر، ایک بہت بڑا نام، میری مراد سجاد وسیم کیانی صاحب، اللہ پاک انہوں نے مغفرت عطا فرمائے. انہوں نے محبت انہوں نے یاد لکھا ہوا شعر کہ جدو دل تڑپاسی یاد تیری، جدو دل تڑپاسی یاد تیری، ورد نام تیرا ہر دم رہسی، تیرے ذکر اندر گزرسی دن جڑا اودی شب بھی یادو علم رہسی. تیرے غماں دا جدو بوجھ بڑھسی، کمر خام تے سر خم رہسی، ناظم نال میرے کالی گور توڑی، فقط تیری جدائی نہ غم رہسی، فقط تیری جدائی نہ غم رہسی. دوستان گرامی، اج میرے نال خرم امین ناظم صاحب بھی موجود ہے. اساں ساڑے ایک بہت ہی پیارے جے دوست، بڑے جے ہمدرد اور بڑے مخلص جے انسان جناب میرا یار پنڈی دا خالق وسیم سجاد کیانی صاحب آج اس دنیا فانی تو پردہ فرما گئے. اساں ہونے انہوں نے جنازے تو واپس آئے ہیں، بیٹھے ہیں، انہوں کی یاد کر رہے ہیں اور انہوں نے خراج تحسین نے علم و ادب کی خرم صاحب ایک شعر پیش کیتا. ایک شعر میں دو شعر میں سنی نظر کرنا آیا کہ مثل آوا آیا تے لنگ جانا، آوا آیا تے لنگ جانا، بچ خاک دے خاک نے خاک ہونا. واہ واہ کیا بات ہے. خاک دے خاک نے خاک ہونا، گھر گھر نہ کوئی تدبیر جاندی، بے شک گھر گھر نہ کوئی تدبیر جاندی، وہ تریا رہ جاتی تیرا چلا کر، واہ واہ بے شک رہ جاسی تیرا چلا کرنا. تے ہاتھ پھڑیا نے ہاتھ چھڑا جانا، بے شک ہاتھ پھڑیا کھڑیا نے نے ہاتھ تے چھڑا جانا، روک سکسی نہ تیرا نمناک ہونا. واہ رسی ٹور گئے اتھو بڑے کمال والے، بے شک بے شک ٹور گئے ٹور گئے بڑے اتھو بڑے کمال والے، آیا کم نہ سہل ادراک ہونا. تے شیر سا کہ تے خاک و مشت خاک ہویا، بے شک تے خاک وہ مشت خاک ہویا، دیندا رہیا جو درس بیداریاں دا. واہ واہ زادے سفر لے اگلی گام تائیں، جی زادے سفر لے اگلی گام تائیں، بنیا رائیو منزلاں پاریاں دا، چھڑیاں لذتاں اوباں حباب دیاں. واہ دین چلیا حساب تابیداریاں دا، صدقے نبی دے رضی صدقے نبی دے میرے خدا بندہ، کریں آسان اے سفر دشواریاں دا، آمین کریں آسان اے سفر دشواریاں دا. اللہ پاک انہاں کی اپنے جوارے رحمت جگہ عطا فرمائے. آمین ثم آمین.